والحمد للہ رب العالمین۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ جھوم جھوم کے درود و سلام پڑھیے۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا خاتم النبیین وعلی آلک واصحابک یا سیدی یا شفیع المذنبین۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا عالم ما کان وما یکون وعلی آلک واصحابک یا سیدی یا نور الافئدۃ والعیون۔ نہایت ہی واجب الاحترام، ذی وقار، ذی احتشام علماء کرام، ثناخان حضرات اور قرآن و حدیث دی روشنی وچ خطابات و بیانات سننے واسطے دور و نزدیک تو مرکزی جامع مسجد بغدادی جوالا نگر سمن آباد فیصل آباد دے اندر تشریف لے آنے والے غیور مسلمان بھائیوں، بزرگوں، عزیزوں، دوستوں اور نوجوان ساتھیوں، السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ اللہ تعالیٰ دی توفیق نال ساڈا اج دا یہ جمعۃ المبارک سراج الکاملین برہان الواصلین فیض عالم گنج بخش حضور سیدنا داتا علی الحجویری رحمۃ اللہ تعالی علیہ آپ دی ذات والا ستودہ صفات دے حوالے نالے اللہ تعالیٰ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صدقے حق بیان کرن دی توفیق نصیب فرمائے، اور مینوں اور توانوں اللہ تعالیٰ اپنے پیارے سچے نیک صالح برگزیدہ ولیاں اور اپنے پیارے صالحین بندیاں دی محبت نصیب فرمائے۔ بر صغیر پاک و ہند دے اندر ہندوستان، پاکستان اور بنگلہ دیش یہ بر صغیر دا علاقہ ہے۔ ظاہراً نبی کریم صلی اللہ علیہ وسلم اتھے تشریف نہیں لے آئے، ظاہری طور تے تبلیغ واسطے نبی کریم صلی اللہ علیہ وسلم اتھے تشریف نہیں لے آئے۔ خلفائے راشدین سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ، سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ، سیدنا عثمان غنی ذو النورین رضی اللہ تعالیٰ عنہ اور سیدنا مولا کائنات حیدر کرار علی المرتضیٰ شیر خدا کرم اللہ تعالیٰ وجہ الکریم ورضی اللہ تعالیٰ عنہ بھی تشریف نہیں لے آئے۔ لیکن بات بڑی کمال دی ہے کہ ساڑھے اس بنگلہ دیش دے اندر تقریباً اج اگر محتاط اندازے دے مطابق مسلمانہ دی تعداد ویکھی جائے تو 50 کروڑ تو 60 کروڑ تک کے اس بنگلہ دیش کے اندر
لیکن خطہ عرب ریاستاں جنہ دے اندر دبئی، شارجہ، عجمان، ابوظہبی، الین، حجاز مقدس، ایران اور دیگر علاقے عرب ریاستاں دے اس پٹی دے جننے علاقے نے انہاں دے اندر مسلماناں دی ٹوٹل تعداد شاید 20-22 کروڑ ہوئے، لیکن برے صغیر دے اندر تعداد بولیے 50 کروڑ تو 60 کروڑ دے لگ بھگ ہے۔ حالانکہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ظاہراً اتھے جلوہ فرما نہیں ہوئے، اور میں عرض کیتا ہے کہ خلفائے راشدین بھی تشریف فرما ظاہراً نہیں ہوئے، پھر اسلام دی شمع انی روشن کے میں ہوئی، اسلام دی شمع فروزاں کے میں ہوئی، لوکاں دے دلاں وچ دین مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے جگہ کے میں پا لئی۔ سلطان محمود غزنوی رحمت اللہ علیہ نے بھی اسلام دی خدمت کی تھی، سلطان صلاح الدین ایوبی رحمت اللہ علیہ بھی اسلام دی خدمت کی تھی، دیگر جڑے بادشاہ اسلامی ریاستاں دے جنہ نے اسلام نو پہنچایا دنیا دے مختلف خطیاں دے اندر، لیکن اس طریقے نال نہیں جے میں اسلام پھیلایا داتا علی حجویری رحمت اللہ تعالیٰ علیہ نے۔ ادھر بادشاہاں کو تلواراں، انہاں کو نیزے، انہاں کو بھالے، لیکن صوفیہ کرام، علماء ربانیین، اتقیاء، اولیاء، نام میں گن کے داستے نا، حضرت داتا علی حجویری رحمت اللہ علیہ ایک، حضرت خواجہ اجمیری رحمت اللہ علیہ دو، سلطان صلاح الدین ایوبی جنہ دی وجہ نال آج بھی اذان تو پہلے اور بعد وچ مصطفیٰ تے درود و سلام پڑھیا جاندہ ہے صلی اللہ تعالیٰ علیہ وسلم دائمان آبادا۔ بابا فرید الدین مسعود گنج شکر رحمت اللہ علیہ اور سلطان نظام الدین اولیاء محبوب الہی رحمت اللہ تعالیٰ علیہ، خواجہ پیا صابر پیا تاجدار کلیر شریف رحمت اللہ علیہ، پھر اگے چلو چورا شریف، پھر چلو علی پور سیدہ شریف، پھر چلو سیدنا مجدد الفسانی شیخ احمد سرہندی فاروقی رحمت اللہ تعالیٰ علیہ، جنہاں نو نور دی کرن ملی سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دی بارگاہ وچوں، اور جنہاں نو خون نصیب ہویا سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ رگاہ وچوں۔ خون فاروقی رضی اللہ تعالیٰ عنہ اور نور دی کرن حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ، انہاں کو نصیب ہوئی، انہوں نے اسلام پھیلایا، لوکاں دے جنجو تڑائے، نبی کریم صلی اللہ علیہ وسلم دا پکا تے سچا غلام بنایا۔ ہن سوال ہے کہ صوفیہ کرام کل کی سی؟ انہاں کو طریقہ تبلیغ او سی جو میرے آقا صلی اللہ علیہ وسلم نے عطا فرمایا ہے، انہاں کو طریقہ تبلیغ او سی جو سیدنا تاجدار صداقت رضی اللہ تعالیٰ عنہ عطا فرمایا ہے، انہاں کو لو طریقہ سی جو سیدنا فاروق اعظم، عثمان غنی، مولا مرتضیٰ رضی اللہ تعالیٰ مجمعین انہاں نے عطا کیتا ہے۔ اور اس طریقے دی کامیابی یہ وے کہ 90 لاکھ بندہ، 90 لاکھ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی غلامی بچ آ رہا ہے، حتیٰ کہ سیدنا مجدد الفسانی رحمت اللہ تعالیٰ علیہ جس وقت آپ گوال یار دے کلے دے اندر قید سننا،
ہر ملک دے اندر کچھ جیلاں بڑیاں مشہور ہوندیاں نے جڑیاں بڑیاں خطرناک جیلاں گنیاں جاندیاں نے، بڑے زبردست خطرناک عقوبت خانے گنے جاندے نے۔ اس وقت دی سب تو بڑی جیل سی گوالیار دا قلعہ، او دی جیل حضرت مجدد پاک رحمت اللہ علیہ نو اتھے قید کیتا گیا۔ حضرت مجدد الفسانی رحمت اللہ علیہ نو اتھے قید کیتا گیا۔ آپ جنہ چر باہر رہے ادوں بھی تبلیغ کر دے رہے تے جدو اندر گئے اتھے بھی تبلیغ کر دے رہے، حتیٰ کہ وہ جو دوسرے سن نا قیدی وہ پوچھن لگے شیخ احمد اسی تے آئے ہیں کو چوری کر کے، کو ڈکیتی کر کے، کو برائی کر کے، کو فحاشی پھیلا کے، کو قتل و غارت کر کے، کو کسے دا حق کھو کے، تے تسی کے میں آئے ہو؟ تسی یہ جیل وچ کے میں آئے ہو؟ فرمایا تسی تے آئے ہو اپنے اپنی کرتوتاں نال، اسی آیا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے دین دی خدمت کر دیا، سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دے دین دی خدمت کر دیا۔ کیوں؟ ایک پاسے دین اکبری، اکبر اعظم دا دین جیڑا انہیں بطور متنجن بنایا کہ یہ بھی ٹھیک ہے، یہ بھی ٹھیک ہے، یہ بھی ٹھیک ہے، یہ بھی ٹھیک ہے، سارے انہوں راضی کیتا۔ ایک پاسے دین مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، آپ نے فرمایا اسا دین اکبری نو نہیں منیا، اسا دین محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے منیا ہے۔ تے جدو منیا پھر سلاخہ دے پیچھے آئے، فرمایا جب ہم باہر تھے تب بھی مصطفیٰ کی نوکری کرتے تھے، آج ہم سلاخوں کے پیچھے ہیں تب بھی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کے دین کی نوکری کریں گے۔ اور انہاں دین دی نوکری کی تھی کس طرح؟ توجہ فرماؤ، دین دی نوکری انہاں کی تھی کس طرح؟ اتھے رہ کے لوکاں نو درس قرآن دیتا۔ مجدد پاک رحمت اللہ علیہ نے جیل دے اندر رہ کے لوکاں نو درس قرآن دیتا، جیل دے وچ رہ کے قرآن دیاں تفسیراں پڑھائیاں، جیل دے وچ رہ کے انہوں نے درس حدیث دیتا، لوکاں نو سمجھایا کہ دین مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے تقاضے کی نے، لوکاں نو سمجھایا دین مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی پاور کی ہے، لوکاں نو سمجھایا دین مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ایک کتنا پسندیدہ دین ہے، ان الدین عند اللہ الاسلام، اتے پھر دسیا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ بالآخر وقت آیا کہ جدوں وہ جڑے اندر قیدی سن نا سارے دے سارے حضرت مجدد پاک رحمت اللہ علیہ دے ہاتھ تے بیعت ہو گئے تے سارے میرے تواڈے آقا صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھیا، توحید دی شمع میرے مجدد پاک نے انہاں دے سینے میں روشن کی تھی۔ وہ مجدد الفسانی رحمت اللہ علیہ اے آئے پاک دے اندر، لیکن داتا صاحب کئی صدیاں پہلا آ کے دریائے راوی تے لاہور دے اندر ڈیرا لا کے دسیا مصطفیٰ دا فقیر جتھے بھی ڈیرا لاوے وہ چکدا نہیں، وہ ویکدا نہیں، ضمیر فروش نہیں ہوندا، بلکہ وہ جتھے ہوندا ہے اللہ دا پیغام پہنچا کے رہندا ہے، وہ جتھے ہوندا ہے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے دین دی نوکری کرتا رہندا ہے۔ اللہ اکبر، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ماشاءاللہ یا پھر ایسی نوکری کی تھی دین مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی، تلوار نہیں چلائی، اے نظر دا نشہ پلایا ہے۔ اچھی بولو، اچھی بولو، اچھی بولو۔ اے جڑا میں خانہ سی نا، میں خانہ توحید و رسالت، او دے بچوں اپنی نظر دے جام پلائے نے۔ کیوں؟ اے میں خانہ عام نہیں، اے جام بھی عام نہیں، اے بڑے خاص نے، طیبہ سے مگائی جاتی ہے اور سینوں میں چھپائی جاتی ہے۔ توحید کی میں پیالوں سے نہیں، یہ تو نظروں سے پلائی جاتی ہے۔ ایویں دارا شکو قادری، دارا شکو قادری اپنی فارسی دی کتاب سفینۃ الاولیاء اس کے اندر ایویں نہیں لکھ گئے، آندنے جیڑا بندہ لگاتار 40 دن
کتنے دن؟ 40 دن داتا علی حجویری رحمت اللہ علیہ دے مزار پرانوار تے حاضری دوے او دی کوئی ایسی جائز حاجت نہیں جڑا اللہ صدقہ داتا صاحب دا پوری نہ فرما دے وے، پوری نہ فرما دے وے۔ 40 دن لگاتار جڑا بندہ داتا صاحب رحمت اللہ علیہ دے مزار پرانوار تے حاضری دوے، منوں کو وقت دا بادشاہ دسو جڑا داتا صاحب دے قدمہ چ نہیں آیا، پاویں وہ پاکستانی ہوئے تے پاویں پاکستان دے مارز وجود آن چو پہلا ہوئے، کوئی من دسو جڑا تے حاضر نہ ہویا ہوئے۔ کوئی وڈے تو وڈا علامہ فہامہ پاویں اپنا ہوئے پاویں غیر ہوئے جڑا داتا صاحب حاضر دیندہ جی، تے جڑا ہون بھی لاہور دے تخت اتے بہندہ ہے نا، وہ پہلا داتا صاحب آ کے مور لواندہ ہے۔ تے حضور محدث اعظم پاکستان رحمت اللہ علیہ انہاں دی تے یاری بڑی سی، انہاں دا تعلق ہی بڑا سی، تے اے تے کدی ارادہ لے کے جاندے سن نا، تے مولانا غلام رسول صاحب سمندری آڑے امام خطابت رحمت اللہ علیہ پتہ جو انہاں دا نہیں پتہ، نہیں پتہ۔ علامہ صاحبزادہ محمد مقبول سرور صاحب رحمت اللہ علیہ انہاں دا پتہ جو فیصل آباد نہیں، کوئی نہیں پتا۔ یہ انہاں دے بیٹے نے مولانا غلام رسول سمندریہ رحمت اللہ، انہاں دے بیٹے نے مولانا مقبول سرور صاحب رحمت اللہ علیہ، یہ انہاں دے بیٹے نے، اور انہاں نو میں سنیا ہے، میں چھوٹا سا جدو میں انہاں دا خطاب سنیا سی ایک مولانا غلام رسول صاحب سمندریہ 6 گھنٹے تقریر کرنے والے بیلی، ہاں جی 6 گھنٹے بولن والے، او آندے نے میں نال سا تے حضور محدث اعظم رحمت اللہ تعالیٰ علیہ جدو گئے نا حاضری دین واسطے، تے ایک نورانی بزرگ، وہ پرانی مسجد سی، ادو ہے تو نمی بنی ہے نا داتا صاحب رحمت، وہ پرانی مسجد سی، ایک نورانی بزرگ سامنے آ گئے، سفید امامہ شریف پایا ہے، سفید ہی سوٹ پایا ہے، جدو آمنے سامنے آئے نے بغل گیر ہوئے نے، ایک دوجے نال پیار کیتا نے، حاضری ہو گئی، واپس چلے گئے۔ جس ویلے واپس آن لگے تے غلام رسول صاحب رحمت اللہ علیہ آندے نے میں پوچھے حضور آج کی وجہ ہے، آج مزار پرانوار تے حاضری نہیں دیتی، آج واپس جان دیا تیاریاں ہو گئی یارے، آج کی خاص وجہ ہے؟ آپ نے فرمایا او مولانا صاحب جنہاں نو ملن واسطے آئے وہ آپ ہی آ کے مل کے کرم فرما گئے، جنہاں نو ملن واسطے آئے وہ آپ ہی آ کے مل کے کرم فرما گئے نے۔ رندوں کے لیے میں خانے کی ہر رسم عبادت ہوتی ہے، ہر رسم عبادت ہے، ہر رسم عبادت ہوتی ہے، دل بھر کو بٹھا کر پیش نظر، دل بھر کو بٹھا کر پیش نظر، چہرے کی زیارت ہوتی ہے، چہرے کی زیارت، مل کے ذرا آنکھوں، چہرے کی زیارت، چہرے کی زیارت ہوتی ہے، چہرے کی زیارت ہوتی ہے۔ حضور سیدنا داتا علی حجویری رحمت اللہ تعالیٰ علیہ آپ نو میرے اللہ نے ایسا کمال عطا کیتا ہے، یہ ہستیاں نے جنہ دے بارے میرے اللہ نے واضح اعلان قرآن پاک دے اندر فرمایا ہے، فرمایا کائنات والیو میں رب دا کلام ہے، اے منزل من اللہ ہے، جبریل امین لے کے آئے نے قلب مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے اس کلام نو نازل کیتا گیا ہے، اس دے اندر آیت کریمہ موجود ہے۔ رب العالمین نے فرمایا اللہ ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون۔
فرمایا خبردار بے شک جڑے اللہ دے ولی نے انہاں نو خوف بھی کوئی نہیں، حزن و ملال بھی کوئی نہیں، غم بھی کوئی نہیں۔ اللہ نے فرمایا یہ کون میرے ولی نے؟ رب العالمین نے فرمایا الذین آمنوا وکانوا یتقون۔ فرمایا اللہ دے ولیوں نے جڑے ایمان والے نے، اللہ دے ولیوں نے جڑے متقی تے پرہیزگار نے۔ ایک اور مقام دے میرے اللہ تعالیٰ نے ارشاد فرمایا ان اولیاءہ الا المتقون۔ فرمایا اللہ دے ولی کون ہے؟ اللہ دے ولیوں نے جڑے متقی نے، اللہ دے ولیوں نے جڑے اللہ کو ڈرن والے نے، اللہ دے ولیوں نے جڑے متقی تے پرہیزگار نے، جنہاں دے دلان دے اندر تقوی پایا جاندا ہے، انہاں دے ظاہرن تقوی پایا جاندا ہے، انہاں دے باطن دے اندر تقوی پایا جاندا ہے۔ حضور سیدنا داتا علی حجویری رحمت اللہ تعالی علیہ انہیں متقی تے پرہیزگار سن، اللہ دا انہاں خوف رکھن والے کہ قدم قدم پھونک کے رکھ دینے۔ رب العالمین نے فرمایا میرے نا پیارے بندیاں دی شان ہے وے والذین یبیتون لربہم سجدا وقیاما۔ فرمایا میرے بندیوں نے عباد الرحمانوں نے جڑے راتاں گزار دے نے کسے ہور کام اندر نہیں گزار دے بلکہ راتاں اللہ نو راضی کر دیا گزار دے نے۔ وہ راضی اللہ نو کیویں کر دے نے؟ کدی رکوع کر دیا، کدی سجدے کر دیا، کدی قیام کر دیا، کدی آندے نے سبحان ربی الاعلی۔ شور نہیں، صرف والیوم بس۔ کی آندے نے سبحان رب یلالا۔ پاک میرا رب، ہائے ہائے ہائے، پاک میرا رب جڑا آلہ ہے، بولو پاک میرا رب جڑا آلہ ہے۔ تے لوگ اج لب دے نے جی کرامتاں لب جان۔ میں کیا داتا صاحب رحمت اللہ علیہ نو اللہ تعالیٰ نے اتنے روحانی مدارج عطا فرمائے سن، اتنی روح نو میرے اللہ نے پاور عطا فرمائی سی کہ رائے راجو جوگی، میں تھوڑا تعارف کروا دیا، رائے راجو جوگی اے پہلا جوگی نہیں سی، پہلا سی حکومت دے اندر ایک اچھے عہدے تے فائز۔ جدوں سلطان محمود غزنوی رحمت اللہ علیہ نے فتح کیتا نا سومنات دا مندر، اے اس ویلے بھی اچھے عہدے تے فائز سی، اچھے عہدے تے فائز سی ادوں بھی۔ لیکن اچانک کایا پلٹ گئی، راجپوتاں دا پتر سی تے اچانک کایا پلٹی، اے بن گیا جوگی۔ جدوں انہیں جوگ پونا اختیار کیتا ہے نا تے اے دی بڑی منتا ہون لگ پئی، بڑی اے دی بلے بلے ہون لگ پئی، اے دی ایک شہرت ہو گئی اے دی۔ جدوں داتا صاحب رحمت اللہ علیہ لاہور آ کے ڈیرہ لایا نا تے پھر داتا داتا ہون لگ پئی، فیض عالم فیض عالم فیض عالم فیض عالم ہون لگ پئی۔ آئے آئے آئے، پتہ لگا کو خون رسول صلی اللہ علیہ وسلم آیا ہے، کو نسل مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آئے نے۔ پھر وقت ایسا آیا یہ دی شہرت کٹ گئی تے داتا صاحب دی شہرت نو اللہ نے چار چان لا دیتے۔ انہیں آکھیا وہ بندہ لبو، بندہ کون ہے جی دی وجہ تو میرا کام خراب ہوندہ ہے، بندہ تلاش کرو۔ پتہ کر دیاں پتہ لگا دریائے راوی دے ڈیرے تے ایک بابے نے ڈیرہ لایا آگے، او کو اللہ علیہ۔ انہوں بڑا گسا سی، رائے راجو جوگی، انہوں بڑا گسا سی۔ یہ آگے کہنے لگا او فقیرہ تیرے کو کمال ہے تے وخا، تو لوکاں نو اپنے پال لایا ہے، تیرے کو کمال ہے تے وخا۔ آپ نے نا بالکل خاموشی اختیار فرمائی، بولے نہیں، بالکل چپ۔ وہ اینی گل کر کے تے ہوا وچ اڈن لگ پیا۔ انہیں سوچیا بھی اے درویش ہے، انہوں کیڑا کو اڈنا ہوندا ہے جی، انہوں کیڑا کوئی
ਉੱਡਣਾ ਹੁੰਦਾ ਇਹ ਤੇ ਅਕਬਰ ਬਾਦਸ਼ਾਹ ਨੂੰ ਭੁਲੇਖਾ ਪਿਆ ਸੀ, ਇਹ ਜਹਾਂਗੀਰ ਨੂੰ ਭੁਲੇਖਾ ਰਿਹਾ ਕਿ ਇਹ ਮੌਲਵੀ ਹੈ ਮੁਜੱਦਦ ਅਲ-ਫਿਸਾਨੀ ਸ਼ੇਖ ਅਹਿਮਦ ਹੈ, ਮੁੱਲਾ ਹੈ, ਮੌਲਵੀ ਹੈ, ਇਹਦਾ ਕੀ ਕੰਮ ਹੈ ਇਹਨਾਂ ਕੰਮਾਂ ਨਾਲ ਜਿਹੜੇ ਅਸੀਂ ਕਰਨੇ ਆ ਪਏ। ਇਹ ਉਹਨੂੰ ਵੀ ਭੁਲੇਖਾ ਰਿਹਾ, ਬਿਲ ਆਖਰ ਉਹਨੂੰ ਘੁੱਟਣੇ ਟੇਕਣੇ ਪਏ। ਤੇ ਉਹਨੂੰ ਵੀ ਇਹੀ ਭੁਲੇਖਾ ਸੀ ਵੀ ਇਹ ਫਕੀਰ ਹੈ, ਦਰਵੇਸ਼ ਹੈ, ਅੱਲਾ ਅੱਲਾ ਕਰਨ ਵਾਲਾ ਹੈ, ਇਹਦਾ ਕੀ ਕੰਮ ਹੈ ਹਵਾ ਵਿੱਚ ਉੱਡਣਾ। آپ اڈن لگ پیا، بڑی اونچائی تے گیا۔ داتا صاحب رحمت اللہ علیہ مسکرا کے فرمان لگے، آپ دے کول آپ دی نا نلین شریف پئی سی، لکڑی دیاں کھڑاواں، اس دور وچ کھڑاواں چل دیاں سن، آپ نے وہ کھڑاواں نو نا اس طرح پکڑ کے نا فضا وچ سٹیا، فرمایا میں کی اڈ کے کرنا، تسی جاؤ اینو تھلے لے کے آؤ۔ ذرا اونچی آواز نہ کہہ دیو، میں فضا وچ اڈ کے کی کرنا، میرا کی کام ہے فضا وچ اڈنا، اے تسی جاؤ تے اینو تھلے لے کے آؤ۔ کھڑاواں اوپے پہنچیاں، ایک کو دے سر چ وجے تے اٹھے تے دوجی وجے، دوجی وج کے ویلی ہوئے تے پھر پہلی وجے، پھر پہلی وج کے فارغ ہوئی تے دوجی وجن لگ پئی۔ وہ اس طرح جدو دی مرمتی ہوئی نا، وہ چپ کر کے تھلے آ گیا۔ کھڑاواں بھی پہنچ گئیاں تے او بھی پہنچ گیا، آ کے قدماں چ بہ کے کہن لگا جی میں بھلیا سا، میں بھلیا سا، میں سمجھدا کہ میں فضا وچ اڑن والا بندہ تے میں بڑے شوب دے کر سکنا، شوب دا بازی نہ لوکاں نو قائل کر سکنا، پر منو نہیں پتا جتھے میریاں پروازاں نے تواڈیاں جتیاں دی پرواز اس تو بھی اتے میں، ہائے ہائے ہائے، میں نہیں سی پتا، مینوں معافی دیو۔ قدماں وچ ڈگا، داتا صاحب رحمت اللہ علیہ دے قدمہ میں گر گیا، تے ایک کوئی کام انہیں کیتا ہے، کلمہ طیبہ پڑھنا شروع کر دیتا ہے، لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کلمہ پڑھیا ہے۔ پھر میں گل سلطان باو رحمت اللہ علیہ دی کرنا چاہواں گا، کلمہ جس ویلے پڑھ لیا ہے، آندہ ہوئے گا ہوئے کلمے نال میں ناتی توتی تے کلمے نال وے آئی تے کلمے میرا پڑے یا جنازہ تے کلمے گور سہائی تے کلمے نال میں بہشتی جانا تے کلمہ کرے صفائی میرا مرشد باہو وہ جنہ صاحب آپ بلائی جیڑے داتا صاحب رحمت اللہ علیہ حاضر دیتی ہے مزار شریف تھے، انہوں نے گل جلدی سمجھ آ جانی۔ جدوں اس رائے راجو جوگی نے پڑھ لیا کلمہ پڑھیا تے داتا صاحب رحمت اللہ تعالیٰ علیہ فرمان لگے، تیرے جڑے نال چیلے تے چانٹے کڑچے بیلچے چمچے نے، انہاں دے بارے کی خیال ہی، بس زبان وچوں انی نکلن دی دیر ہوئی، انہاں ساریاں دی زبان دے کلمہ طیبہ جاری ہو گیا، ساریاں دے کلمہ جاری ہو گیا۔ یعنی رائے جوگی سمیت وہ دے سارے ساتھیاں نے میرے آقا صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھ لیا۔ داتا صاحب رحمت اللہ علیہ نے پھر انہوں کیڑے نانال پکاریا؟ شیخ ہندی۔ بولو کیڑے نانال شیخ؟ بولو شیخ ہندی۔ اس سب تو پہلے خلیفہ نے حضور سیدنا داتا علی حجویری رحمت اللہ علیہ دے، انہاں دا مزار تو اندازتے ہیں کتنے پتہ جی؟ کسے نو ہے پتہ؟ تو انہوں پتہ ہے؟
یہ آندے نے بالکل ساتھ ہی ہے، بالکل ٹھیک کہہ رہے ہیں۔ داتا صاحب رحمت اللہ جدو حاضی دئیے نا قدمین شریفین لنو سجے پاسے پورا شجرہ لکھیا شیخ ہندی رحمت اللہ علیہ دا، اتھے انہاں دا مزار پر انوار ہے، نال ہی قبر ہے۔ تے جنہاں نو سائیں پھر لجاں پالن نا تے انہاں نو قیامت تک ہی پھر نال رکھ لیں دے رہے، گل تے وے لجاں پالن دی، کو لجپال لب جائے صحیح، لجپال مل جائے صحیح۔ یہ ہیں حضور داتا علی حجویری رحمت اللہ علیہ، جن کی ایک نگاہ نے کایا پلٹ دی۔ تے شیخ ہندی رحمت اللہ علیہ نو ادوں یہ سمجھ آ گئی جو علامہ اقبال رحمت اللہ تعالیٰ علیہ نے بڑی خوبصورت بات فرمائی ہے نا۔ علامہ اقبال رحمت اللہ علیہ فرمان دینے، علامہ اقبال رحمت اللہ علیہ لکھ دینے، آندنے تمنا درد دل کی ہو تو کر خدمت فقیروں کی۔ شیخ ہندی رحمت اللہ علیہ پوری زندگی جنہ چر زندہ رہے نے داتا صاحب رحمت اللہ علیہ نو نہیں چھڑیا، انہاں دا دامن نہیں چھڑیا، انہاں دے قدم نہیں چھڑے، اسے واسطے قدم قدم تے داتا صاحب رحمت اللہ علیہ انہاں تے کرم دی برکھا برسان دے رہے، انہاں تے نگاہ کرم فرمان دے رہے اور انہاں دیاں لجاں پال دے رہے۔ فرمان دینے تمنا درد دل کی ہو تو کر خدمت فقیروں کی، تمنا درد دل کی ہو تو کر خدمت فقیروں کی۔ نہیں ملتا یہ گوہر بادشاہوں کے خزینوں میں، نہیں ملتا یہ گوہر بادشاہوں کے خزینوں میں۔ اور اگے علامہ فرما دینے نہ پوچھ ان خرقہ پوشوں کی ارادت ہو تو دیکھن کو ید بیضا لیے بیٹھے ہیں اپنی آستینوں میں۔ نہ پوچھ ان خرقہ پوشوں کی، اے جنہ گدڑیاں پائیاں نا انہاں نو حقارت نال نہ ویکھ، نہ پوچھ ان خرقہ پوشوں کی ارادت ہو تو دیکھ ان کو، اگر تیرے دل وچ عقیدت ہے نا دی تے کوڑ بہ کے انہاں نو ویکھ۔ ید بیضا لیے بیٹھے ہیں اپنی آستینوں میں، یہ تے اپنا روشن گورا چٹا ہاتھ لے کے یہ بیٹھے نے اپنی آستینہ دے وچ، تے جدوں لوڑ ہوئے ہاتھ باہر کٹ دینے تے کائنات دی ہر شے ہاتھ وچوں باہر آ جاتی، ہر شے باہر آ جاتی۔ یہ ہیں اللہ کے ولی، بولو کیا ہیں اللہ کے، یہ ہیں داتا علی حجویری رحمت اللہ تعالیٰ علیہ۔ اللہ اکبر۔ ایک بات اور سنیے، یہ جو ہندوستان فتح کیا تھا نا سلطان محمود غزنوی رحمت اللہ علیہ نے، یہ اصل میں داتا علی حجویری رحمت اللہ علیہ کی کرامت تھی۔ آہستہ بولو، کن کی کرامت تھی؟ داتا صاحب رحمت اللہ علیہ کی کرامت تھی یہ۔ بتاؤں کیسے؟ دربار لگ گیا سلطان محمود غزنوی رحمت اللہ علیہ دا، داتا صاحب رحمت اللہ علیہ اجے جوانی چڑھ دینے پہ، اجے جوانی چڑھ دینے پہ، بہت زیادہ عمر نہیں اجے۔ ہندوستان دے جڑے حکمران سن اتھوں دے انہاں دا ایک فلسفی قسم دا نمائندہ سلطان محمود غزنوی کو آ گیا، آگے کہنے لگا تیرے کل کو ایسا دربار وچ بندہ ہے جڑا میری گل دا جواب دے، تاکہ تیرے واسطے راز ذرا آسان ہو جانا۔ انہوں نے پوچھیا بھی سوال تے دس، آندہ سوال اے وے میری اس ویلے پرواز کتھوں تک ہے، بیٹھا تے میں تیرے دربار وچا،
مینوں دس میری پرواز کتنے تک ہے. علماء بلائے, صوفیاء بلائے, وہ جننے بھی پڑھے لکھے لوگ سارے بلائے. فرمایا دے سوال دا جواب دیو. داتا صاحب رحمت اللہ علیہ ادوں اتھے بیٹھے نہیں سن, بس حکم الہی آ گیا, دل وچ القاء ہو گئی گل کہ سلطان محمود دے دربار وچ جاؤ, چونکہ ہندوستان فتح ہون دا ویلا ہے تے سوال دا جواب دینا ہے. اے جڑا بندہ اگر مسلمان ہو گیا تے ہندوستان فتح کرنا آسان ہو جائے گا. ایڈا فلسفی آیا یہ اگر مسلمان ہو گیا. داتا صاحب رحمت اللہ علیہ اجے جوانی چڑھ دے سن پہ, آپ ہولی ہولی خرامہ محفل دے اندر آ گئے, درباریاں شامل ہو گئے. تے سلطان محمود غزنوی جڑا ہے نا وہ شروع تو یہ دا بڑا عقیدت مند سی, بڑا عقیدت مند سی. وہ آندہ سی یہ اللہ والے ہیں, ان کو نہ چھیڑو, کوئی اور کام ہے تو کرو, ان کو نہ چھیڑو, یہ اللہ والے ہیں, یہ اللہ کے برگزیدہ بندے ہیں. داتا صاحب رحمت اللہ علیہ آگئے, جگہ بن گئی, تخت دے کول تشریف لے آئے. فلسفی سامنے بیٹھا ہے. سلطان محمود کہن لگا سوال دا جواب دین والے آگے نے, ہن تیرا کام ہے سوال کرنا تے جواب لینا. انہیں آکھا جی میرا سوال ہو یہ, انہاں نو پوچھو تے پوچھ کے مینوں دسو کہ میری پرواز. انہیں آکھا دس میری پرواز کتھے تک ہے. فرمایا دس دیاں تینوں تیری پرواز کتھے تک. انہیں کہا دسو, میں تے سوال دا جواب لبنا پیا. آپ نے فرمایا تیری پرواز اس ویلے سران دیپ دے علاقے تک ہے, سران دیپ دا علاقہ, تیری پرواز اتھے تک ہے. انہیں آکھا نشانی دیو. آپ نے فرمایا اس ویلے اتھے لوگ سبز مرچاں توڑ رہے ہیں. اس ٹائم کوئی نہیں سمجھ آئی تو آنے, اس ٹائم لوگ اتھے سبز مرچاں توڑ رہے ہیں. جتھوں تک تیری پرواز ہے تے انہاں دے کول انہاں دے ہاتھی بھی کھڑے نے. او دی پرواز اتھے تک سی تے داتا صاحب ایتھے بہ کے ویندے نے. بولو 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 بولو. جے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلاماں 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 دے غلام جے بہ کے سلطان محمود غزنوی دے دربار وچ سرا دیپ والیاں نو مرچاں توڑ دیا ویکھ سکدے نے, وہ جڑا مصطفیٰ تے درود و سلام ایتھے بہ کے پڑھے میرے آقا صلی اللہ علیہ وسلم وہ دا پڑھیا درود و سلام سن بھی سکدے نے, جدو چاند تشریف لے آگے نظر کرم فرما بھی سکتے ہیں, فرما سکتے ہیں. توجہ ہے. اب آگے سنیے اس بات کو. وہ کہن لگا فلسفی, کہن لگا جی دلیل دیو کہ وہ مرچاں توڑ رہے ہیں, دلیل دیو. آپ نے خرقہ پایا سی اپنا پیراہن شریف, اس دور دے مطابق آپ نے, میں نے پہلے مصرع پڑھا ہے نا, ید بیضا لیے بیٹھے ہیں اپنی آستینوں میں, ہر شے قابو کیتی نے ہاتھ وچ, جدوں چاند کٹ دین آپ نے اس طرح کر کے انج اپنا ہاتھ مبارک باہر کڈیا, سبز تازیاں مرچاں انہوں پیش کر دیتی. فرمایا توں تے کھولے جانا ہے کہ نہیں, تیرے نصیبہ میں چونیاں نے کہ نہیں, میں محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا غلام, دین مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا میں ایک نوکری کرنے والا, تینوں میں لیا کے انہیں مرچہ پیش کرنا. وہ تے بیٹھیا گئے نہیں, اٹھے نہیں. یہ سیدنا سلیمان علیہ السلام دی امت دا ولی حضرت آصف بن برخیہ رحمت اللہ علیہ اٹھن بھی نہ, جان بھی نہ, ہلن بھی نہ, تے
پلک جھپکن تو پہلا ملکہ بلقیس دا تخت لیا کے پیش کر سکتے نے تے داتا صاحب جان اللہ دے حکم نال سلطان محمود دے دربار وچ بہ کے سرادیب دے علاقے وچوں مرچاں سبز لیا کے فلسفی نو پیش کر سکتے ہیں. انہیں آکھیا بلے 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 میں سمجھتا سا میری پرواز بڑی ہے میں تو یہی سمجھتا رہا میری بڑی پرواز ہے پر تواڈی پرواز دی کیا بات ہے بیٹھے تھے او ہاتھ اوتھے وے کوئی نہیں سمجھ آؤں تو اچھی بولو نا اچھی بولو اچھی بولو بیٹھے تھے او ہاتھ تواڈا اوتھے وے یہ شان ہے خدمت گاروں کی سردار کایا گا سردار کایا لم ہوگا سردار گاجی سردار کا عالم ہر کوئی فدا ہے بن دیکھے دیدار کا عالم گاجی دیدار کا عالم. میرے داتا علی اجویری رحمت اللہ تعالی دریائے راوی دے کنارے چکے ڈیرا لایا ہے ایتھے بہت زیادہ مندر سانی دوان دے بڑے ہی مندر سان. آپ نے صبح صبح فجر دی نماز با جماعت قائم کرنی با جماعت قائم کرنی حالانکہ مسلمانہ دی تعداد بالکل نہ ہون دے برابر تھوڑی تعداد سی لیکن مسجدہ مسلمانہ دیاں موجود سن. آپ نے آ کے سب تو پہلا مسجد تعمیر فرمائی ہے. لوکاں سمجھیا صوفی نے اللہ اللہ کرنے والے نے انہاں کو کیڑا پتہ بھی قبلہ سدھا رکھیا کہ ٹیڑھا رکھیا ہے. آپ نے تھوڑی سمت جنوب ور رکھی مسجد دی جنوب والی سائیڈ تے رولا پہ گیا شور مچ گیا جی قبلہ سدھا نہیں فرمایا مسجد بنتے لین دیو مسجد بنتے لین دیو. مسجد تعمیر ہو گئی رولا اوہی رہا شور اوہی رہا. آپ نے فرمایا ان جنہ کعبہ ویکھنا ہوئے آجو میری مسجد دے اندر پتہ لگ جائے گا علی حجویری نے قبلے دی سمت سدھی رکھی ہے یا نہیں رکھی. اعلان ہو گیا جنہ بھی مجمع تھے جنہیں بھی لوگ سن جنہیں گھر سن جنہ علاقہ اعلان کر دیتا گیا وہ جنہ کعبہ ویکھنا ہوئے قبلے دی سمت ویکھنی ہوئے جنہ نو اعتراض ہوئے اج نماز آکے علی اجویری آندے نے میرے پیچھے پڑھو. لوگ جمع ہو گئے نے آپ نے جس ویلے نماز شروع کرائی ہے تکبیر تحریمہ آکھی ہے جس ویلے اللہ اکبر آکھے آئے میرے اللہ نے داتا علی حجویری رحمت اللہ علیہ واسطے سارے پردے اٹھا دیتے سارے حجاب اٹھا دیتے نے پردے اٹھن دی دیر ہے اور جنہ نے پیچھے نماز دی نیت کر لئی ہے میرے اللہ نے انہاں سارے آنو کعبہ شریف دکھلا دیتا. ہائے ہائے نعرہ رسالت سارے آنوں کعبہ شریف نظر آ گیا ہے. فرمایا دسو بھائی سمت میں سدھی رکھی ہے یا ٹیڑھی رکھی ہے. انہاں کیا جی معافی مل سکتی ہے. فرمایا اسی صوفی لوگ ہاں اساں کسے نو کی آکھنا سرے عام معافی سرے عام معافی پر گل وے ایویں انے وا اعتراض نہیں کریا کرو سوچیوں بغیر ہی گل نہ کر دیا کرو جی. او ہوئی مندر علاقے وچ داتا صاحب رحمت اللہ علیہ دا دل کردہ ہوندا سی کدی یہ مندر ختم ہو جان اللہ دے کاری سارے بن جان. ہر وقت تلاش وچ رہندے سن کیڑا موقع آوے لوکاں دے دل بدلیے کیڑا ویلا آوے مندر اندر آن والے مسلمان ہو جان.
बेलाखर जिहड़ा करीब वड़ा मंदिर सी उहदे अंदर मूर्ति भी बड़ी पई सी। इन्हां दा जिहड़ा सी उह सिस्टम वो भी बहुत बड़ा सिस्टम सी मंदिर दे अंदर। वो एक दिन सुबह सुबह आ गए, दाता साहब रहमतुल्लाह अलैह जिक्र करदे ने पे आपने वेख्या उन्हां थाल चुके ने विच चूरियां रखियां ने, विच चूरियां ने लैके जा रहे ने ते जाके अपने बुतां नूं सामने रख के आंदे ने चूरी खा लो। बड़ी मेहनत नाल बना के लिआंदी है, चूरी खा लो। बड़ा विच मक्खण पाया, चूरी खा लो। बड़े उन्हां मक्खण लाए पर बुत भी सन, वो भी उन्हां आख्या हाँ तुहाडी चूरी नहीं खानी। पर पत्थर सी, बोले की मूर्ति सी, की आखे की खाए। दाता साहब रहमतुल्लाह अलैह उधरों तशरीफ ले आए। जदों जलवागर होए ने आप उन्हां दी हाल ते रहम आ गया। फरमाया किन्ना टाइम गुजर गया है, उन्होंने आंदे ने खा ले, पर वो खाण वास्ते तैयार नहीं होंदा। मेरे दाता दी हजवेरी रहमतुल्लाह अलैह दी शान वे गुफ्ताए अल्लाह बवद करचिया जुल्कू में अब्दुल्ला बवद। वो बोलदा कि अल्लाह दा बंदा ही है, पर ओदे गले ते खुदा बोलदा है। दी जुबान विचों ऐसा कलाम निकलदा है जिहड़ा पर हक हुंदा है ते पक्का ते सच्चा कलाम हुंदा है। दाता साहब रहमतुल्लाह अलैह नूं उन्हां दी हाल ते रहम आ गया। आपने फरमाया ओ चलो उन्हां दे कहने लग के तुसी नहीं खांदे ते अली हजवेरी दी मन लै खा लै। ओए अपनियां दी नहीं मनदे, चल साडी मन लो, खा लो। वो बुत ने उन्हें भी आख्या शुक्र है को खुआन वाला आया है। सारे खान वाले ही ने, को खुआन वाला भी नहीं समझ आई। सारे खान वाले ने, को खुआन वाला भी होवे। उन्हें आख्या ये तो मेरिया झूरियां आप ही खाई आउंदे ने, चलो को शुक्र है को खुआन वाला भी आया है। दाता साहब रहमतुल्लाह अलैह ने फरमाया खा लै। जदों चंगा उन्हें परात वेली की, डिश खाली होने लग पई। वो सोची पै गए, उन्हें आख्या है साडा मन दा ओदी है। सौ गए हो कि जागदे हो? है साडा मन दा ओदी है। मैं क्या तुहानू हिंदू भुलेखा लग गया, तुहानू नहीं पता ये शाना वाले लोग ने, अल्लाह दे प्यारे बंदे, साले बरगुज़ीदा अल्लाह दे प्यारे वली लोग ने। गल तेरे मुँह जेड़ी निकले वो तीरे, ताली हजवेरी रहमतुल्लाह तआला अलैह का। गल तेरे मुँह जेड़ी निकले वो तीरे, मिलके जरा कह दो गल तेरे मुँह जेड़ी निकले वो तीरे। गल तेरे मुँह जेड़ी निकले वो तीरे। कट कर दी शोर, कट कर जरा कम कर शोरे दा। गल तेरे मुँह जेड़ी निकले वो तीरे, गल तेरे मुँह जेड़ी निकले वो तीरे। जेड़ा तू इशारा करे ओ तकदीरे। दाता साहब जेड़ा तू इशारा करे ओ तकदीरे। जेड़ा तू जेड़ा तू इशारा करे, जेड़ा तू इशारा करे, जेड़ा तू इशारा करे ओही तकदीरे। गल तेरे मुँह जेड़ी निकले ओ तेरे। जेड़ा तू इशारा करे, इशारा करे, इशारा करे। जेड़ा तू इशारा करे ओ तकदीरे। जेड़ा
جدوں تھوڑی جی چوری رہ گئی باقی کچھ بچ گئی ہندو حیران ہو گئے انہاں کیا ہے ساڈا پر مندا انہاں دی ہے ساڈا پر مندا انہاں دی آپ مسکران لگ پہ فرمایا جے تو آڈائے پھر آ کے ویکھ لو انہاں نے آکھیا چل جنی انہاں دے آ کے کھا دیا انہی جڑی بچ گئی ہے وہ ساڈے کہن تے بھی کھا لے بہت زبان حال جو بول کے آندا ہوئے گا وہ کتھے داتا علی حجویری تے کتھے تسی گلیاں دے روڑے کوڑے ہائے ہائے کتھے داتا صاحب تے کتھے تسی لوگ تواڈے آکھے میں نہیں کھانی داتا صاحب رحمت اللہ علیہ فرمان لگے فرمایا جے انہاں دے آکھے نہیں ہو کھانی پھر میری من بوتنوں بھی پتا سی یہ فیض عالم نے ایک گنج بخش نے اجے وہ سارا منظر ہندوان نے ویکھیا انہاں نے آکھیا او بتنوں پھائے دیو انہوں من لو جڑا علی حجویری دا رب من لو انہاں نے کلمہ پڑھیا میرے آقا صلی اللہ علیہ وسلم دی پکی تے سچی غلامی ویچ آ گئے داتا صاحب مسکرا کے فرمان لگے بڑے چردہ اس انتظار ویچ ساں کوئی راہ لبے جدوں توانوں میں در مصطفیٰ تے لے گے جاؤں آخری بات آج دی آخری بات چونکہ بہت کچھ ہے لیکن آخری بات جدی نیت ہوئے صحیح انہوں تے جاندہ کچھ لب اسی جدوں مار کھانے ہیں نیت تو کھانے ہیں یہ گل ٹھیک ہے کہ نہیں انما الاعمال بالنیات اور نیت المؤمن خیر من عملہ بندہ مومن کی نیت اس کے عمل سے بہتر ہوتی ہے جنہ دی نیت سی صحیح انہوں تے گیا لب تے جڑا ہی سوچدا رہندا خورے لبنا کہ نہیں ایڈا خورے دے چکر جو پھنس جاندا نا انہوں لبدا بھی کوئی نہیں خواجہ اجمیری رحمت اللہ علیہ خورے دے چکر چ نہیں پئے جی سیدنا غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ انہوں مل کے جدو واپس آئے نا مدینہ شریف تو ہو کے واپس آؤندے ہیں غوث پاک نو ملے پھر واپس آئے ڈیوٹی لگی ہند دی سرزمین تے جاندے ہیں ویکھے آئے کہ وقت دا مرد درویش لاہور آرام کردا پیا تو چلو جاندے انہاں نو مل جائیے مزار پر انوار تے حاضر ہوئے آج بھی جنہ ویکھیا وہ چلے والی جگہ موجود ہے جتھے 40 دن انہوں نے اللہ دی عبادت کی تھی اور داتا صاحب رحمت اللہ علیہ نے نظر کرم جڑی پھر کی تھی سبحان اللہ جڑی نظر کرم کی تھی 40 دن جلوہ فرما رہے تے ہند دی سرزمین تے اگے جانا سی ہندوستان ڈیوٹی سی تے خواجہ اجمیری رحمت اللہ تعالیٰ چل بے تے اللہ والوں ہی آپ دی زبان ہوتے جملہ جاری و ساری ہو گیا اللہ دی طرفوں جاری ہو گیا کہ گنج بخشے فیض عالم مظہر نور خدا مل کے ذرا سارے آنکھوں گنج بخشے فیض عالم مظہر نور خدا گنج بخشے میں ان تک تو یہ نہیں آکھیا کہ میرے نہ پڑھو اپنی مرضی نہ تسی کو پڑھ دے رہے ہو کوئی نہیں پڑھ دے رہے لیکن اے میں نہ پڑھو چونکہ اللہ دے ولی دے منہ وچوں نکلیاں گلاں نے تے اللہ دے ولی دے بارے چ نکلیاں نے اسی تے دعاں کراں دے منن والے ہیں خواجہ صاحب دے منن والے اور داتا صاحب دے منن والے گنج بخشے گنج بخشے فیض عالم مظہر نور
خدا گنج بخشے فیض عالم مظہر نور خدا ناک سارا پیر کامل کاملا رہنما ناک سارا ناک سارا پیر کامل کاملا رہنما۔ اللہ تعالیٰ منو تے توانو حضور سیدنا داتا علی حجویری رحمت اللہ تعالیٰ علیہ دی تعلیمات تے عمل کرن دی توفیق عطا فرمائے، انہاں دی پکی تے سچی محبت اللہ سانو نصیب فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔ والسلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔